اسیں اج دے اس ولاگ دے وچ نواز لیگ دی اعلیٰ قیادت تائیں ایتھوں دے کجھ نواز لیگی کارکنان دے تحفظات پہنچاؤنا چاہندے آں۔ اس حلقے دے وچ یا تے پہلا نواز لیگی ایم این اے پارٹی چھڈ گیا ہوندا، یا پہلا نواز لیگی ایم این اے جیہڑا کہ چار مرتبہ نواز لیگ دی ٹکٹ تے ایم این اے ہویا اے، اوہنے پارٹی نال کوئی دغا کیتا ہوندا، کوئی ڈس اوبے کیتا ہوندا لا آف کمان نوں، تے فیر تے کسے دوسرے امیدوار دی ایتھوں درخواست ٹکٹ واسطے قیادت نوں لینی چاہیدی سی۔ قیادت دے نوٹس وچ اے کہ محمود بشیر ورک اک شریف النفس آدمی اے، نجیب الطرفین شخص اے اور پارٹی دا وفادار اے، پارٹی دے نال اے۔ ہر حالت دے وچ اوہنے اپنی پارٹی دا، اپنی قیادت دا ساتھ نبھایا اے، تے فیر قیادت نوں کم از کم نوٹس لینا چاہیدا سی۔ عطاء اللہ تارڑ صاحب ایتھے آ کے اس حلقے دے وچ بورڈ اپنے لوا کے، اپنیاں فلیکساں آویزاں کر کے کیوں نواز لیگی کارکنان دے واسطے بے چینی دا باعث پئے بندے؟ گوجرانوالہ دے واسطے اوہناں نے جے کوئی کم کیتا، کتے اک کل وی ٹھوکیا پورے شہر گوجرانوالے دے وچ، تے سانوں اوہ ضرور وکھایا جائے۔ براہ کرم ایتھوں دے جیہڑے نواز لیگ دے کارکنان نیں، اوہناں نوں تقسیم ہون توں بچایا جائے۔ اوہناں دا جیہڑا بٹوارا ہوندا جا رہیا اے، اوہناں دی جیہڑی گروہ بندیاں ہو رہیاں نیں، اس پارٹی واسطے نقصان دہ نیں۔ جیہڑا سب نالوں زیادہ عوام وچ مقبول اے، جیہڑا سب توں زیادہ عوامی خادم اے، جیہڑا سب توں زیادہ جینٹل مین اے، شریف النفس اے، بلیو بلڈ اے، خدا واسطے اوہنوں ٹکٹ دیو تاکہ پارٹی دی وی نیک نامی ہووے اور تہاڈی اپنی عزت، وقار، احترام وی کارکنان دے دلاں دے وچ، ذہناں دے وچ ودھ جائے۔ میاں نواز شریف صاحب، لجپال پریت نوں توڑدے نہیں، جیہدی بانہہ پھڑ لین اوہنوں چھوڑدے نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پیارے ویکھن والیو، میں اپنے اک ولاگ دے وچ اگے وی تہاڈی خدمت دے وچ ایہہ عرض کیتی سی بھئی گوجرانوالہ ڈویژن دے تمام قومی تے صوبائی انتخابی حلقیاں دے وچ نواز لیگ ولوں بڑی گرم جوشی، بڑی گہما گہمی تے جوڑ توڑ ویکھن نوں پئے ملدے نیں، جد کہ پوری ڈویژن دے وچ کسے اک ادھے حلقے دے وچ وی کسے دیگر سیاسی جماعت دا نہ تے کوئی وڈا امیدوار، کسے دا ناں منظر عام تے آیا اے تے نہ ہی کسے ہور سیاسی جماعت ولوں اوہ گرم جوشی انتخابی حوالے نال ویکھن نوں پئی ملدی اے، جیہڑی کہ نواز لیگ ولوں سانوں نظر پئی آؤندی اے۔ نواز لیگ ولوں تے اک اک انتخابی حلقے دے وچ کئی کئی امیدوار کھلوتے نیں، انتخاب دے وچ حصہ لین دے چاہیوان نیں اور اوہناں نے اپنی اعلیٰ قیادت نوں ٹکٹ دے واسطے درخواستاں وی دتیاں ہوئیاں نیں۔ پیاریو، موجودہ صورتحال سر دست جیہڑی سامنے وے، اوہدے توں تے انج ہی پیا جاپدا اے کہ نواز لیگیاں دا ہی آپس دے وچ انتخابی معرکہ ہونا اے۔ یعنی نواز لیگ دے امیدواران بمقابلہ نواز لیگ دے امیدواران، اس طرح ہی ایتکی الیکشن ہووے گا۔ جنہاں نوں ٹکٹ مل جائے گی، اوہ تے فیر نواز لیگ دے حقیقی نمائندہ ہون گے۔ اصل تے فیر اوہناں دے نال ٹرنا چاہیدا اے، لیکن چونکہ اجیہی صورتحال پیدا ہو گئی ہوئی اے کہ اک اک انتخابی حلقے دے وچ، اوہ قومی اسمبلی دا ہووے یا صوبائی اسمبلی دا، کنے سارے امیدواران کھلوتے نیں تے اوہناں دے اپنے اپنے حواری نیں، اوہناں دے اپنے اپنے حمایتی نیں، اوہناں نے اپنے اپنے حلقیاں دے وچ گروہ بندیاں کر لئیاں ہوئیاں نیں۔ اور نواز لیگ دا ووٹر سپورٹر جیہڑا اے اوہ منقسم ہو گیا، تقسیم ہو کے رہ گیا اے۔ پیاریو، اساں پہلے تہانوں وزٹ کروایا سی ڈسٹرکٹ وزیرآباد the internal جیہڑا شہری اربن حلقہ اے، PP 35 صوبائی اسمبلی دا ایہہ حلقہ اے۔ اسی تہانوں اوہدی سیر کروائی سی، اوتھوں دے ووٹرز دے نال وی ملوایا سی۔ اج اسی تہاڈے نال کجھ گل بات کراں گے گوجرانوالہ ضلع دا قومی اسمبلی دا حلقہ NA 77، جیہڑا کہ پہلے NA 80 سی، اور ایہہ نویاں جیہڑیاں حلقہ بندیاں ہوئیاں نیں، اوہدے وچ اس حلقے نوں NA 77 قرار دتا گیا اے۔ ایہدے تھلے جیہڑا صوبائی اسمبلی دا حلقہ اے، اوہ پہلے PP 62 سی، ہن پیاریو اوہ PP 70 ہو چکیا اے۔ یعنی اتے قومی اسمبلی دا حلقہ NA 77، یعنی 77، تے تھلے صوبائی اسمبلی دا حلقہ PP 70، یعنی 70۔ ایہہ حلقہ گوجرانوالہ ضلع دا حلقہ اے، جیہدے وچ قلعہ دیدار سنگھ، لدھے والا وڑائچ تے گوجرانوالہ شہر دا وی بہت سارا مضافاتی علاقہ شامل اے۔ پیاریو، اس حلقے توں چار مرتبہ گزشتہ ممبر قومی اسمبلی جناب محمود بشیر ورک ہوری منتخب ہوئے۔ نواز لیگ دے بڑے پرانے ساتھی، مقامی لیڈر وی نیں اور بڑے پیارے، بڑے جینٹل مین کارکن وی نیں۔ پیاریو، محمود بشیر ورک صاحب پیشے دے لحاظ دے نال بڑے سینئر قانون دان نیں۔ پنج واری پنجاب بار کونسل دے ممبر منتخب ہوئے۔ جناب محمود بشیر ورک گوجرانوالہ بار دے پریزیڈنٹ وی رہے۔ گوجرانوالہ دے سینئر قانون داناں دے وچ اوہناں دا شمار ہوندا اے۔ چار واری نواز لیگ دی ٹکٹ توں MNA ہوئے۔ وفاقی وزیر قانون تے انصاف وی رہے۔ اوہناں دا بڑا بھرواں پروفائل اے تے پارٹی دے نال اوہناں دیاں وفاداریاں دی بڑی سنہری تے درخشاں تاریخ اے۔ ایتکی جیہڑے آئندہ انتخابات نیں، اوہدے وچ جناب محمود بشیر ورک ہوری وی خواہشمند نیں کہ اوہناں نوں ٹکٹ ملے تے اوہ اپنی پارٹی دے ٹکٹ دے اتے انتخابات دے وچ حصہ لین۔ لیکن اک مزے دی گل ایہہ ہوئی اے کہ نواز لیگ دے اک مرکزی قائد، جنہاں دا نام نامی، اسم گرامی عطاء اللہ تارڑ صاحب اے، اوہ اس حلقے دے وچ وی انتخاب لڑن دے خواہشمند نیں۔ یعنی اوہ رہن والے تے ہن لاہور دے نیں، پچھوں اوہناں دا پنڈ آبائی جیہڑا اے اوہ پیر کوٹ اے، گکھڑ دے نال جیہڑا پنڈ اے۔ اوہناں دا ضلع گوجرانوالہ دے نال ویسے تعلق کوئی نہیں بندا، کیونکہ جے اوہ اپنے آبائی پنڈ، جیہڑا کہ اوہناں دے باپ دادا دا مکان تے گراں اے، جے اوتھوں انتخاب لڑن تے فیر اوہناں نوں وزیرآباد ڈسٹرکٹ دے وچوں لڑنا چاہیدا اے۔ ضلع گوجرانوالہ دے وچ تے اس حلقے دے وچ پرٹیکولرلی، جتھے اوہناں نے آ کے اپنے بورڈ بڑے بڑے وڈے لگا دتے نیں، سکریناں لگیاں ہوئیاں نیں، اور ایتھوں دے سابق نواز لیگی MPA حاجی امان اللہ وڑائچ نوں اوہناں اپنے نال ملا کے، جیہڑے کہ پہلے محمود بشیر ورک سابق نواز لیگی MNA دے نال تھلے MPA سن، اوہناں نوں اپنے نال ملا کے تے اوہناں نے اس حلقے دے وچ، حلقہ NA 77، قلعہ دیدار سنگھ، لدھے والا وڑائچ تے آلے دوالے دے تمام دیہات قصبات دے اتے جیہڑا مشتمل اے، ایہدے وچ اوہناں نے اپنی سیاسی کمپین شروع کر دتی ہوئی اے۔ حالی ٹکٹ تے نہ سابق ایم این اے نواز لیگ دے جیہڑے محمود بشیر ورک نیں، اوہناں نوں ملی اے تے نہ ہالی عطاء اللہ تارڑ صاحب نوں ملی اے۔ لیکن عطاء اللہ تارڑ صاحب دے اس حلقے دے وچ آ کے تے اپنی انتخابی مہم بغیر قیادت دی اجازت توں تے بغیر ٹکٹ لین توں شروع کر دینا اک اجیہا عمل اے جیہدے نال اس پورے حلقے دے وچ نواز لیگی کارکنان جیہڑے نیں، اوہناں دے وچ بڑی بے چینی پائی جا رہی اے۔ یعنی اوہ اپنی سمت دا تعین نہیں کر سکدے پئے کہ اسیں سابق ایم این اے جیہڑے کہ پہلے چار واری اسے ای حلقے دے وچ ایم این اے ہوئے ہوئے نیں اور تمام دیہات، قصبات، یوسیاں، پنڈاں دے وچ لوک اوہناں دے نال جاندے نیں، اوہناں نال پیار کردے نیں، اوہناں دے نال مراسم نیں۔ ہن لوک اوہناں دا ساتھ دین کہ ہن ایہہ جیہڑے نووارد عطاء اللہ تارڑ صاحب ایتھے آ گئے نیں اور آپے ای اوہناں نے ایتھوں دے ایم پی اے نوں نال ملا کے تے ایتھے کمپین شروع کیتی ہوئی اے اپنی انتخابی۔ ہن ایہدا ساتھ دین یا پہلے سابق ایم این اے دا ساتھ دین، ایہہ ایتھوں دے تمام نواز لیگی مخلص کارکنان فیصلہ نہیں کر پا رہے۔ اور بہت سارے کارکنان جیہڑے نیں، اوہ آپس دے وچ تقسیم وی ہو گئے نیں، کیونکہ محمود بشیر ورک صاحب نوں اپنیاں وفاداریاں دے اتے مان اے۔ اوہناں نوں ایہہ مان اے کہ اوہناں اج تائیں چار واری ایم این اے ہون دے باوجود اک پائی، اک دھیلے دی کرپشن نہیں کیتی، اپنے علاقے دے وچ عوامی خدمات سر انجام دتیاں۔ پارٹی دے نال اوہناں دیاں وفاداریاں اظہر من الشمس نیں، انگشت نمائی نہیں کوئی کر سکدا، کوئی اوہناں تے الزام ای نہیں لا سکدا کہ اوہناں نے پارٹی نال کسے وی موڑ دے اتے کوئی بے وفائی کیتی ہووے۔ اوہناں دا اثر رسوخ وی بڑا اے۔ چار واری اک بندہ ایم این اے ہویا ہووے اپنے حلقے دے وچ تے اوہدا اثر رسوخ تے ہوندا ای اے اپنے علاقے دے وچ۔ ہن اک بندہ بالکل ای نووارد اوسے علاقے دے وچ آ جائے تے آ کے اوتھوں دے ایم پی اے نوں، ایم این اے دے جیہڑا تھلے ایم پی اے سی، اوہنوں کسے طریقے دے نال وی اپنے ول راغب کر کے اپنے نال ملا لوے تے پیاریو، حلقے دے وچ بڑی ان ریسٹ ہو گئی اے۔ نواز لیگی کارکنان، میں تہاڈی خدمت دے وچ عرض کیتا اے کہ بڑے بے چین نیں، پریشان وی نیں تے تقسیم وی نیں۔ کجھ اجیہے کارکنان نیں جیہڑے فیصلہ ای نہیں کر پا رہے کہ سجے جائیے کہ کھبے جائیے۔ اک ہن نویں جیہڑی ایتھے اچیومنٹ ہوئی اے، اوہ ایہہ ہوئی اے کہ محمود بشیر ورک صاحب نے جدوں ویکھیا کہ ایم پی اے حاجی امان اللہ وڑائچ صاحب عطاء اللہ تارڑ صاحب نوں اپنے حلقے دے وچ پئے خوش آمدید آکھدے نیں تے اوہناں نوں تھڑا پئے دیندے نیں، جگہ پئے دیندے نیں ایتھے آ کے بہن کھلون دی تے ایتھے الیکشن لڑن دی، تے یقینی امر اے اوہناں نوں غصہ تے لگا کہ یار، میں ایتھے چار واری اگے ایم این اے ہویا واں تے ہن وی حق میرا ای اے، جیہڑا کہ تمام اکثریت جیہڑی اے نواز لیگی کارکنان دی، اوہ وی ایہی سمجھدی اے اور چاہندی اے کہ ایتھے ٹکٹ محمود بشیر ورک صاحب ہوراں نوں ہی ملے۔ اوہناں نے اپنے سابق ایم پی اے، ساتھی ایم پی اے دی بے رخی تے بے وفائی ویکھ کے اوتھے اک نوجوان میر ابرار احمد بٹ ہوراں نوں اپنے نال تھلے ایم پی اے لین دا فیصلہ کر لیا اے۔ اور میر ابرار احمد بٹ ہوراں نے وی اپنی درخواست اعلیٰ قیادت دے حضور جمع کروائی ہوئی اے۔ اسے ای حلقے دے وچ سابق ایم این اے محمود بشیر ورک ہوراں دے تھلے ایم پی اے دا انتخاب لڑن دے واسطے۔ میر ابرار احمد بٹ ہوراں the profile ایہہ وے کہ اوہ مسلم لیگ نواز ترکی دے صدر نیں۔ اس توں علاوہ عرصہ دراز توں پارٹی دے نال وابستہ نیں۔ اوہ ماشاءاللہ دھنوان نیں، صاحب حیثیت نیں تے اوہناں دے فلاحی تے رفاہی کم بہت زیادہ نیں قلعہ دیدار سنگھ دے وچ۔ اوہناں نے کروڑہاں روپے خرچ کر کے اپنے پلیوں، کسے گورنمنٹ دی گرانٹ تے نہیں، اوہناں نے اپنے پلیوں پیسے خرچ کر کے بچیاں دا سکول بنوایا، 5.5-6 کروڑ دی جگہ لے کے دتی کالج واسطے۔ اس توں علاوہ اوہناں دے کم جنے نیں فلاحی تے رفاہی تے عوامی، اوہناں دی اک لمی تفصیل اے۔ اوہناں نے عوام دی منگ دے اتے بلدیہ میونسپل کمیٹی قلعہ دیدار سنگھ دے اتے بوجھ نہیں پایا۔ اوہناں نے اپنی اک فورس بھرتی کر لئی ہوئی اے سویپرز دی، جنہاں نوں تنخواہ میر ابرار احمد بٹ ہوری اپنے جیب وچوں دیندے نیں۔ اور قلعے دے وچ اوہناں دی اپنی جیہڑی فوج اے سویپرز دی، اوہ سارا دن صفائی دا کم سرانجام دیندی اے۔ بہرحال، عوام دے وچ اوہناں دی مقبولیت جیہڑی اے، اوہ وی بہت زیادہ اے۔ لوک اک اچھا انسان، اک مہربان سیاسی ورکر دے طور تے اوہناں دی بڑی آدر بھا کردے نیں۔ اوہناں نے جدوں دی درخواست جمع کرائی اے، لوک کھچے ہوئے اوہناں ول وی آ رہے نیں۔ محمود بشیر ورک سابق MNA دی شرافت تے نجابت اور تھلے اوہناں دے جیہڑا نواں نوجوان آ رہیا MPA انتخاب دے واسطے، اس بندے دے فلاحی کم، اوہدیاں رفاہی خدمات ہر جگہ دے اتے سراہیاں جا رہیاں نیں اور اس جوڑی نوں وی بڑا زبردست پسند کیتا جا رہیا اے۔ جد کہ دوجے بنے جیہڑی دوسری اسے ہی حلقے دے وچ جوڑی بنی اے نواز لیگ دے ہی قائدین دی، اوہ تہاڈی خدمت وچ عرض کیتا کہ عطاء اللہ تارڑ صاحب MNA دے امیدوار نیں، اوہناں دے نال تھلے سابق اس حلقے دے MPA حاجی امان اللہ وڑائچ صاحب MPA دی ٹکٹ دے خواستگار نیں، اوہناں وی MPA دی ٹکٹ لئی اپلائی کیتا ہویا اے۔ حالی فیصلہ تے کسے دا وی نہیں ہویا۔ اس حلقے دے وچ آئندہ انتخابات دے وچ قومی اسمبلی دا الیکشن محمود بشیر ورک صاحب نواز لیگ دی ٹکٹ تے لڑن گے یا عطاء اللہ تارڑ صاحب۔ اسے طرح ہی اسے ہی صوبائی حلقے دے وچ میر ابرار احمد بٹ صاحب نوں ٹکٹ پارٹی دیندی اے یا امان اللہ وڑائچ صاحب نوں، ایہدا فیصلہ اجے ہونا باقی اے۔ جدوں پارٹی ٹکٹ دے گی، کیا اوہدے بعد تمام نواز لیگی کارکنان اور قائدین اور اجیہے لوک جنہاں نوں ٹکٹاں نہیں ملن گیاں، کیا اوہ سارے پارٹی قیادت دا فیصلہ سر متھے تے رکھدیاں ہویاں جنہاں نوں ٹکٹاں ملن گیاں اوہناں دے نال ٹرن گے، یا ایہہ بٹوارا، ایہہ تقسیم نواز لیگی کارکنان تے ووٹرز دے وچ جیہڑی ہو چکی اے، ایہہ اسے طرح ہی قائم رہوے گی اور جنہاں نوں ٹکٹ نہ ملی اوہ آزاد الیکشن لڑن دے واسطے کھلو جان گے؟ ایہدا فیصلہ ٹکٹاں ملن توں بعد دیکھن نوں ملے گا سانوں۔ پیاریو، جنہاں نوں ٹکٹاں مل جان گیاں، اوہ تے ہو گئے پکے امیدوار نواز لیگ دے، تے جنہاں نوں نہیں ملن گیاں، اوہ کی کردے نیں؟ ایہدا فیصلہ اودوں ہی ہونا اے جدوں ٹکٹاں مل جانیاں۔ ہن اسیں اج دے اس ولاگ دے وچ نواز لیگ دی اعلیٰ قیادت تائیں ایتھوں دے کجھ نواز لیگی کارکنان دے تحفظات پہنچاؤنا چاہنے آں۔ قلعہ دیدار سنگھ، لدھیالہ وڑائچ توں جیہڑے قدیمی نواز لیگ دے کارکنان نیں، اوہناں دے تحفظات ایہہ نیں کہ اس حلقے دے وچ یا تے پہلا نواز لیگی MNA party چھڈ گیا ہوندا، یا پہلا نواز لیگی MNA جیہڑا کہ چار مرتبہ نواز لیگ دی ٹکٹ تے MNA ہویا اے، اوہنے پارٹی نال کوئی دغا کیتا ہوندا، کوئی ڈس اوبے کیتا ہوندا لا آف کمان نوں، تے فیر تے کسے دوسرے امیدوار دی ایتھوں درخواست ٹکٹ واسطے قیادت نوں لینی چاہیدی سی۔ تے جے اوہدیاں وفاداریاں، اوہدی لائلٹی، جیہڑا کہ پہلے اس حلقے توں چار مرتبہ MNA ہو چکیا اے، اوہ چٹی ددھ چاننی وانگوں نتریاں ہوئیاں نیں، قیادت دے نوٹس وچ اے کہ محمود بشیر ورک اک شریف النفس آدمی اے، نجیب الطرفین شخص اے اور پارٹی دا وفادار اے، پارٹی دے نال اے۔ ہر حالت دے وچ اوہنے اپنی پارٹی دا، اپنی قیادت دا ساتھ نبھایا اے۔ تے فیر قیادت نوں کم از کم نوٹس لینا چاہیدا سی کہ عطاء اللہ تارڑ صاحب ایتھے آ کے اس حلقے دے وچ بورڈ اپنے لوا کے، اپنیاں فلیکساں آویزاں کر کے کیوں نواز لیگی کارکنان دے واسطے بے چینی دا باعث پئے بندے نیں۔ پیاریو، تسیں دیکھو نا کہ جتھے کوئی سکوپ ہووے، جتھے کوئی سپیس ہووے، اوتھے تے قیادت نوں وی چاہیدا وی کسے نوں آکھن کہ آؤ جی ایتھے تسیں، اسیں ایتکی نواں بندہ چاہنے آں، پرانا جیہڑا بندہ اے نا۔ کسے بندے دی جے کوئی خطا ای نہیں، پرانے ساتھی دی، پرانے ورکر دی، اگر اوہنے کسے قسم دا کوئی حکم عدولی نہیں کیتی، کوئی ڈس اوبے ای نہیں کیتا، کوئی بے وفائی ای نہیں کیتی۔ میاں نواز شریف صاحب، لجپال پریت نوں توڑدے نہیں، جیہدی بانہہ پھڑ لین اوہنوں چھوڑدے نہیں۔ تے تسیں چنگی بھلی بانہہ پھڑی اے محمود بشیر ورک ہوراں دی، چار واری تہاڈے ٹکٹ تے تہاڈے اوہ MNA ہوئے نیں۔ ہن کی تقصیراں اوہ کر بیٹھے نیں کہ تہاڈی اجازت دے نال ای ایہہ سب کجھ ہو رہیا اے نا، کہ اوہ کیوں ایتھے عطاء اللہ تارڑ صاحب آ کے تے ایتھے اپنی انتخابی کمپین کر رہے نیں؟ نواز لیگ the already اک معزز، محترم، موقر تے مفخر اوتھے نمائندہ بیٹھا اے اور ایہہ آ کے اوتھے اپنی کمپین چلان لگ پئے نیں۔ کارکنان دا ایہہ وی آکھنا اے حضور میاں صاحب کہ ایہناں دے بزرگوار دادا جی مرحوم مغفور سابق صدر پاکستان جسٹس ریٹائرڈ محمد رفیق تارڑ مرحوم جیہڑے سن، ہن صدر توں اتے تے پاکستان دے وچ کوئی عہدہ ہوندا ای نہیں۔ اوہ صدر پاکستان وی رہے، لیکن گوجرانوالہ دے واسطے اوہناں نے جے کوئی کم کیتا، کتے اک کل وی ٹھوکیا پورے شہر گوجرانوالے دے وچ، تے سانوں اوہ ضرور وکھایا جائے۔ تے جے اوہناں ساڈے شہر لئی کجھ نہیں سی کیتا، تے عطاء اللہ تارڑ صاحب کولوں وی سانوں کسے قسم دی کوئی توقع نہیں۔ جے ایتھے کجھ ہونا اے تے اوہ ساڈی اعلیٰ قیادت میاں نواز شریف صاحب ہوراں آپوں ای کرنا اے۔ ایہناں کول سانوں کوئی امید نہیں۔ براہ کرم ایتھوں دے جیہڑے نواز لیگ دے کارکنان نیں، اوہناں نوں تقسیم ہون توں بچایا جائے۔ اوہناں دا جیہڑا بٹوارا ہوندا جا رہیا اے، اوہناں دی جیہڑی گروہ بندیاں ہو رہیاں نیں، اس پارٹی واسطے نقصان دہ نیں۔ ایتھے ایہہ کم نہیں ہونا چاہیدا۔ اور دوسری گزارش ایہہ وے کہ پچھلی واری اک پرانے پارٹی ورکر دے پارٹی نوں چھڈ کے PTI دے وچ چلے جان دی وجہ نال ایسے حلقے دے MPA سابق جیہڑے نیں، اوہناں نوں پہلی واری ٹکٹ دتی گئی تے محمود بشیر ورک صاحب دے تے ایتھوں دے نواز لیگی کارکنان دی محنت دے نال پہلی واری ٹکٹ ملن دے باوجود اوہ صاحب ایتھوں ماشاءاللہ نواز لیگ دے MPA منتخب ہوئے۔ ہن اوہ کس حساب دے وچ MNA Mahmood بشیر ورک صاحب دی مخالفت پئے کردے نیں تے عطاء اللہ تارڑ صاحب نوں پئے جی آیاں نوں آکھدے نیں، اور پارٹی دے وچ جس قدر ان ریسٹ پائی جا رہی اے اس پورے قومی اسمبلی دے تے صوبائی اسمبلی دے حلقے دے وچ، ایہدی وجہ وی اوہ MPA صاحب ہی نیں۔ تے میاں نواز شریف صاحب نوں چاہیدا اے کہ اس حلقے دے امور بارے فوری دھیان کرن، ایدھر غور و فکر کرن اور پارٹی نوں ایتھے منقسم ہون توں، تتر بتر ہون توں کارکنان نوں بچان۔ ٹکٹاں دین لگیاں کی پیرامیٹر اے ساڈی نواز لیگ دی قیادت دا، ایہدے بارے سانوں تے کجھ علم نہیں، لیکن اینی اسیں گزارش ضرور نواز لیگ دی اعلیٰ قیادت دے حضور کرنا چاہنے آں کہ جناب میاں نواز شریف صاحب، ٹکٹاں دین ویلے صرف امیدوار دی مالی حیثیت ہی نہ ویکھیا جے، صرف ایہہ ہی نہ ویکھو کہ ایہدے کول نوٹ کنے نیں، ایہہ امیر کنا، ایہدے مرلے کنے نیں۔ ایہہ ویلا پوے، اوکھا ٹائم آوے تے پارٹی نوں کس قدر وڈا ڈونیشن دے سکدا اے۔ ایہہ گلاں جے ویکھو گے تے تہاڈے لئی تے فائدہ مند ہو سکدیاں نیں۔ اس حلقے دے عوام، اس حلقے دے 3 لکھ ووٹرز دے واسطے فائدہ مندیاں نہیں۔ براہ کرم انتخابات دے وچ حصہ لین والے درخواست گزاران جنے وی نیں، ایہناں امیدواران دے وچوں جیہڑا سب نالوں زیادہ عوام وچ مقبول اے، جیہڑا سب توں زیادہ عوامی خادم اے، جیہڑا سب توں زیادہ جینٹل مین اے، شریف النفس اے، بلیو بلڈ اے، خدا واسطے اوہنوں ٹکٹ دیو، تاکہ پارٹی دی وی نیک نامی ہووے اور تہاڈی اپنی عزت، وقار، احترام وی کارکنان دے دلاں دے وچ، ذہناں دے وچ ودھ جائے کہ میاں صاحب نے بالکل نیک سچا ہیرا چن کے سانوں دتا اے۔ اجیہے لوکاں نوں ٹکٹاں نہ دیو، پیارے میاں صاحب، جیہڑے عوام دے وچ اپنی بیس ہی نہیں رکھدے، جیہڑے عوام وچ مقبول ہی نہیں، جنہاں دا ربط ہی نہیں اپنے حلقے دی عوام دے نال، جنہاں نوں ایہہ ہی نہیں پتا میرے حلقے دے وچ پنڈ کنے نیں، یوسیاں کنیاں نیں۔ جناب میاں نواز شریف صاحب، اس حلقے یعنی این اے 77 دے عوام ایہہ وی تہاتھوں پچھنا چاہندے نیں کہ عطاء اللہ تارڑ صاحب تہاڈے مقرب خاص نیں، تہاڈے مصاحب نیں، اس توں وڈا اوہناں دے واسطے کی اعزاز ہو سکدا اے؟ ایم این اے، ایم پی اے تے چھوٹا اعزاز اے۔ تسیں پارٹی دے قائد ہو اور پورے پاکستان دے وچ نواز لیگ دا جیہڑا سب توں وڈا قائد اے، اوہدا مقرب ہونا، اوہدا مصاحب ہونا، ایہہ کوئی چھوٹا اعزاز اے؟ اس توں علاوہ اپنے بھائی نوں ایم پی اے the ticket اوہناں دوایا پچھلے انتخابات دے وچ، اور اوہناں دے بھائی جیہڑے نیں اوہ ایم پی اے ہوئے وی۔ اس دے باوجود اوتھے وزیر آباد دے حلقیاں دے وچ وی میاں نواز شریف صاحب، تہاڈے کائنڈ نوٹس دے وچ ہونا اے کہ اوتھے وی دو بندیاں نوں عطاء اللہ تارڑ صاحب دی آشیرواد حاصل اے، جیہڑے دو امیدواران اوتھے وی کھلوتے نیں ایم پی اے دے۔ یعنی کہ ہر حلقے، اوہ ڈاکٹر نثار احمد چیمہ صاحب دا حلقہ اے اور اوہناں دا خاندان وی ساری زندگی تہاڈا وفادار رہیا۔ ایڈی باعزت فیملی ساڈے شہر گوجرانوالہ دی، ذوالفقار چیمہ صاحب آئی جی ریٹائر ہوئے، جسٹس افتخار چیمہ صاحب تہاڈے ایم این اے رہے، ہن ڈاکٹر نثار احمد چیمہ صاحب تہاڈے ایم این اے نیں۔ اوتھے وزیر آباد دے اس حلقے دے وچ جتھے کہ ڈاکٹر نثار احمد چیمہ صاحب ہوری ایم این اے نیں، اوتھے تھلے جیہڑا صوبائی حلقہ اے پی پی 35، اوتھے وی دو امیدواران انتخابات دے وچ حصہ لین دے واسطے، دو محترم دوستاں جنہاں نے کہ ایپلیکیشنز جناب میاں صاحب تہانوں دتیاں ہوئیاں نیں، اوہناں نوں وی مبینہ طور دے اتے عطاء اللہ تارڑ صاحب دی ہی آشیرواد حاصل اے۔ اوتھے ڈاکٹر نثار احمد چیمہ صاحب جناب عطاء اللہ تارڑ صاحب توں آوازار نیں۔ ایتھے ایہناں آپوں بذات خود جمپ ان کر کے حلقے دے وچ تے ایہناں جناب محمود بشیر ورک صاحب نوں پریشان کیتا ہویا اے اور آوازار کیتا ہویا اے۔ اور ایتھے تمام جیہڑے نواز لیگی کارکنان نیں، اوہ اپنے طور دے اتے پتہ کرا کے ویکھ لوو۔ عجیب بے یقینی تے غیر یقینی دی صورتحال دے نال دوچار نیں اور فیصلہ ہی نہیں کر پا رہے کہ اسیں ایتکی ووٹ دئیے کیہنوں۔ جناب میاں محمد نواز شریف صاحب، ایہہ ساریاں گلاں اس واسطے تہاڈے کائنڈ نوٹس دے وچ لیاؤنیاں از حد ضروری نیں بھئی زمینی حقائق جیہڑے کسے حلقے دے نیں نا، اوہ تہاڈے تائیں نہیں اپڑدے۔ گوجرانوالہ دے وچ وی جیہڑی سلیکشن کمیٹی یا انٹرویو کرن والی کمیٹی، جنہے کہ تمام حلقہ جات دے امیدواران دے ایتھے انٹرویوز کیتے، اوہناں نے ایہہ گلاں تے تہانوں نہیں پہنچاؤنیاں۔ ایہہ گلاں تہاڈے تک پہنچانیاں انتہائی ضروری سن۔ تسیں تے وفاواں ہمیشہ یاد رکھدے او۔ اپنے وفادار ساتھیاں دی جنی قدر تسیں کرنا جاندے او، کوئی کر ہی نہیں سکدا۔ ایہہ گل خدا دا واسطہ جے عطاء اللہ تارڑ صاحب نوں وی سمجھاؤ، اوہناں نوں ایہہ پچھو کہ اوہ کیوں تہاڈی اجازت توں بغیر جا کے اس حلقے دے وچ اپنی انتخابی مہم چلا رہے نیں۔ حالی اوہناں نوں ٹکٹ تے ملی نہیں۔ ایہدا مطلب اے اوہناں نوں ایہہ یقین اے کہ اوہناں نوں ٹکٹ مل جانی اے اور اوہناں نوں اعلیٰ قیادت دے وچوں کسے دی سرپرستی وی حاصل اے، تاں ہی اوہ ایہہ سارا کجھ کر رہے نیں۔ جناب میاں نواز شریف صاحب، مرزا غالب دا اک بڑا ہی پیارا شعر اے۔ اوہناں فرمایا سی، "وفاداری بشرطِ استواری اصلِ ایماں ہے، مرے بت خانے میں تو کعبے میں گاڑو برہمن کو۔" تے تہاڈے کولوں اجازت لین توں پہلاں محمود بشیر ورک صاحب دے حوالے نال تہاڈی خدمت دے وچ میں ایہہ عرض کراں گا کہ وفاؤں کے بدلے جفا کر رہے ہو، وہ کیا کر رہا ہے اور آپ کیا کر رہے ہو؟ میاں صاحب، نظرثانی کرو۔ ایہہ عطاء اللہ تارڑ صاحب دے خود ساختہ فیصلے دے اتے غور کرو تے غور کرو تے نوٹس لوو۔ محمود بشیر ورک صاحب تہاڈے پرانے ساتھی نیں تے پارٹی دے دیرینہ کارکن نیں اور اوہناں دی وجہ دے نال پارٹی دی عزت دے وچ اوہناں دے پورے حلقے دے وچ بڑا وادھا اے، کیونکہ اوہ شریف آدمی نیں۔ اوہناں دے وچ MNA والی گل کوئی نہیں ہیگی، اوہ تے عوام دے خادم نیں۔ تے سانوں ایہہ یقین اے کہ انشاءاللہ تسیں ساڈی اس درخواست دے اتے غور کرو گے۔ حلقے دے زمینی حقائق بارے پہلے جانکاری لوو گے تے اس توں بعد کوئی وی فیصلہ کرو گے کیہنوں ٹکٹ دینی اے تے کیہنوں نہیں دینی۔ پیارے ناظرین، گوجرانوالہ ڈویژن دے قومی تے صوبائی اسمبلی دے ہور کیہڑے کیہڑے اجیہے حلقہ جات نیں جتھے نواز لیگی امیدواران دی آپس دے وچ ہی باہم چپقلش، مناقشے تے آویزشاں چل رہیاں نیں؟ اوہناں دے بارے وی اسیں انشاءاللہ اپنے اگلے ولاگز دے وچ تہانوں جانکاری دیندے رہواں کراں گے۔ ہن سانوں دیو اجازت، رب راکھا تے اللہ بیلی۔ او چل میلے نوں چلیے۔ رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ او رونق ہو جاؤ جھٹ وے، چل میلے نوں چلیے۔ ملاں کڈھ کڑتے they what وے، چل میلے نوں چلیے۔ ہائے چل۔